جیڑا ماحول بی بی پاک دی کنیز دے شایان شان نائی ٹیکس لے آلیا اس سے بازار جو تیرے میرے نبی دیاں دیاں گزریاں تو مسلمانے میں سیدہ جا قرآن لیا میں سر تے رکھ دینا جدن نوکرانی گزری آئی سر تے برکائی شوہر دا اولائی من علی ولی اللہ دی قسم ٹیکس لے آلیا جدن علی دیاں دیاں یعنی ہاتھ بدے ہوئے وال کھلے ہوئے پہلا قدم بازار چاہے بدماش نچ نچ کے آدھے آن جن ٹرن دوالا آفرین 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 جڑے بندے ماتمی ہو تسی ماتم کرے ہے جڑے سنی ہو تسی ہائے کرے ہے احمد مختار تیری ہائے وے سن لے سی قرآن دی قسم شہزادیاں دا پہلا قدم آیا ہے نچن آلے نچن لگ پہ بدماش تماشا کرن لگ پہ عورتاں رقص کرن لگ پہیاں ماحول انج بن گیا ٹیکس لے آلیا سید و صابرین دیاں سانگ تے اکھاں بند ہو گئیاں واہ شیر خدا پہ ہو دی شیر دل بیٹی ٹر دی حسین دی سانگ جا کے حق پایا فرمایا عادل پہ ہو دا پتر حسین کربلا میں تیرے قاتل گنیان اکھاں کھول زینب دی مقتل آ گئی اوتھے تو قصدارے ہیں ایک واری ویک بازار آفرین جیڑا بندہ حالے تک میرنا شبیر دیاں سانگ سے اکھا بند ہویاں نے علی جٹھے حسین دی پگ دوار سجاد سامنے دیوار نال کھلوتے باکر نالے سجاد دیاں اکھا بند نے رات جاری ہے پتر دے مونڈے تے ہتھ رکھیا دیئے پیو سانگ تے بند کر لیاں نے تو بازار بند کر لیاں نے ٹرنا میں روندہ تو ہے سجاد اکھا کھول ایک واری ویک مندہ سے کون کھلوتے ہوئے نے جیڑا بندہ ماتم عبادت سمجھے جگر پہ ہاتھ رکھیا دے نما ایک قاتل ہن میرے اکبر دے تے جیڑے جشن منیں دے پہن او جمع کر کے کل بدماشاں کو بازار سجیں دے ممبر دی قسم میری سینہ دیئے میرا پتر اے دس اے شامی چیزاں کیوں بند دینے کوئی پوٹلی چاہ کے اینج سٹ دے کوئی اینج سٹ دے ایک کیڑی شے پہ بند دینے جگر تے ہاتھ رکھ کے پیا دے نما جیڑا لٹے آنے داد میری کبرا دا او مال ونے دے پہن زبا کر کے پتا میں صدقے اکوین میں آخری کار لوا اللہ بھائی اصل شاہ جنہوں جلدی شفا دے مقدی ہے میری مجلس بازار بدلے چوک بدلے موڑ بدلے پتھر مارن آلے تبدیل ہوندے رہے علی دی اوہ دی ٹر دی رہی آدھی ای چادر دیو میں توڑے نبی دی دیاں بدماش نچ نچ کیا جان پتھر مارو ساڑے باغی دیاں بہنا آگا ایک عیسائی ہے جڑا گرجے چو نکلے ہے چادران دی گرڑی چاہ کے پہ پوچھ لے کافلے دا کیڑا سلارے سجادہ دن میں کیوں آدھا چادران دینیاں امام آدھے تو کیوں دینا آدھے تیری قسم میں آپ پہ نہیں آیا میں ستا پہ آئی میں خواب ڈٹھے عیسیٰ دیوال کھلے ہوئے میرا مونڈا ہلا کیا دن تو ستا پہ ہے تیرے بوئے گے محمد دی برکے پہی چادرہ سجا دے آئے پردے بڑھنے آئے ٹیکس لیا آخری بی بی دے سار تے چادر آئیے شمر تازیہ نہ لے کے سجا دی کر دے آئے آدھے تو لہے سے یا میں لہاوا فرمایا عیسائیاں دیتیاں نہ دے شاہی تساڑی ہے چادرہ لہاو نہیں تے میں تیری کنڈ تے ظلم کرسا سجا دن کنڈ حاضر آئی اس بغیر دی سنگ دلی وات کی آدھا انج نہیں وات کنڈ میرے الکر سجاد رخ بدلے آدھا انج نہیں کنڈ تو چولا چاہ ٹیکس لیا میں ممبر دی قسم مٹیاں تے بے کیا دن باکر اٹھ میری کنڈ تو چولا چاہ متا پردے بچ دے اللہ دی کائنات چیک کو منظر بنے پیو مٹیاں تے بیٹھے پتر پیو دا چولا چاہے او ماتمیاں اس پہلا تازیہ نہ مارے سجادہ دلے اماں میری نیب ویسی تو جا تازیہ نہ لگائے فرمایا ماں پرواہ نہیں کرنی اجے میں زندہ ٹیکس لیا چوتھا تازیہ نہ پیا لگ دائی بہنا برداشت
نہیں کیتا ماما کھلوتیاں رہیاں پھپھیاں کھلوتیاں رہیاں سکینہ بھاج پئیے آدھیے دیو نہ دیو میں چادر دین دی پئیاں میرے حصے دا ایکو رہ گیا جیڑا ڈاڈا بیمار ہے اسی نہ تماشا لائے دھیاں لے کے کیوں پہ رونے